حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دی بارگاہ عرض کر دیتی کہ رب آرنی کیف تحیی الموتا، یا اللہ مردے کیویں زندہ کرے گا؟ تو رب تعالیٰ نے فرمایا اولم تؤمن، ابراہیم تسی یقین نہیں رکھ دے؟ تو میری قدرت یقین کوئی نہیں کہ میں مردے زندہ کر سکنا؟ عرض کی تھی بھلا یا اللہ کیوں نہیں، مینو یقین ہے، میں اس چیز تے ایمان رکھنا کامل یقین ہے کہ تسی مردے زندہ فرما سکتے ہو۔ یا اللہ ولیکن لیطمئن قلبی، لیکن اگر میں شیر دیاں اکھاں دے نال مردے زندہ ہوئے ویکھاں گا نا تے میرا دل مطمئن ہو جائے گا، مزید اطمینان دے اندر پختگی آ جائے گی۔ ہن اللہ دے خلیل دے درمیان گفتگو ہو رہی ہے، تو ساری گفتگو نو میرے رب نے اپنے محبوب دے ہوتے قرآن دی صورت وچ نازل فرما دیتا ہے، کیونکہ میرے رب نو پھر جڑیاں گلاں اپنے پیاریاں دیاں چنگیاں لگی دے نے میرا اللہ انہاں نو باقی رکھدا ہے تا قیامت۔ تو رب تعالیٰ نے او گلاں قرآن جی بیان فرما دیتی ہیں کہ ابراہیم کہہ رہے ہیں یا اللہ مینوں وکھا مردے کیویں زندہ کرنے نہیں جی، تے اللہ تعالیٰ نے پھر حضرت ابراہیم نو او مردے زندہ ہون والا منظر وکھایا۔ کس طرح؟ اللہ تعالیٰ نے حکم فرمایا پیارے ابراہیم فخذ اربعۃ من الطیر فصرہن الیک ثم اجعل علی کل جبل منہن جزءا، اے پیارے ابراہیم 4 پرندے پکڑو، 4 پرندے خریدو بازاروں، خرید کے اپنے کول رکھو، اور پھر انہاں دے اپنے درمیان محبت پیدا فرما لو۔ جڑا جانور رکھیا ہوندا ہے، پرندہ رکھیا ہوندا ہے، بندیاں کبوتر رکھے ہوندے نے، طوطے رکھے ہوندے نے، کئیاں جانور ہے کتے پالے ہوندے نے، گھوڑے رکھے ہوندے نے، تے او گڑے ہفتہ مہینہ 6 مہینے سال بندے دے نال راندے نے نا، تے او بندے دیاں کچھ بولیاں سمجھن لگ پوندے نے، انہاں نوں بندیاں دے نال ایک انس پیدا ہو جاندا ہے، مانوس ہو جاندے نے۔ جڑے بندے نے پالے ہوندے نے پرندے، انہاں دا تے بندیاں دا آپس دے اندر ایک محبت والا حسن پیدا ہو جاندا ہے۔ تے اللہ تعالیٰ نے یہ حکم کیتا ابراہیم پرندے 4 لو تے انہاں اپنے نال مانوس کر لو کہ انہاں نوں تواڈے نال پیار ہو جائے تے تانوں انہاں نال پیار ہو جائے۔ حضرت ابراہیم علیہ السلام نے 4 پرندے لے، مختلف پرندیاں دا ذکر ہے، راجے قول دے مطابق آپ نے جڑے 4 پرندے حاصل کیتے انہاں دے وچ ایک سی مور، دوسرا سی مرغ، اور تیسرا سی کبوتر، چوتھے پرندے دا نام سی گدھ۔ یہ 4 مور، مرغ، کبوتر تے گدھ، یہ 4 پرندے حضرت ابراہیم علیہ السلام نے حاصل کیتے، انہاں نے اپنے نال ہلایا اور انہاں نے اپنے نال مانوس کیتا۔ جس وقت یہ مانوس ہو گئے تو میرے رب تعالیٰ نے پھر حضرت ابراہیم نو حکم فرمایا، توجہ ہے محبت نہ بولو سبحان اللہ۔ سامعین کرام میرے رب تعالیٰ نے فرمایا قال فخذ 4 من الطیر فصرهن الیک ثم اجعل علی كل جبل منهن جزءا ثم ادعوهن يأتينك سعيا۔ میرے اللہ نے فرمایا اے پیارے ابراہیم انہاں 4 پرندیاں ہوئے اپنے نال مانوس کر لو۔ جدو حضرت ابراہیم نے 4 پرندیاں اپنے نال مانوس کیتا ہے، میرے اللہ نے حکم فرمایا جبل منہن جزءا، اے پیارے ابراہیم
ابراہیم ہن انہاں چواں پرندیاں نو ذبح کرو، انہاں دی گردن تے چھری پھیر دیو، انہاں نو ذبح کرو۔ حضرت ابراہیم نے چواں پرندیاں نو ذبح کر دیتا ہے۔ ذبح کرنے تو بعد میرا اللہ نے حکم فرمایا اے پیارے خلیل اللہ، ہن انہاں چواں پرندیاں دے سرے اپنے کول رکھ لو، باقی سارا دھاڑے انہاں دا آپس دے اندر قیمہ بنا لو۔ مور دا بھی قیمہ بن گیا ہے، ٹکڑے ٹکڑے ہو گیا ہے، گدھ دا بھی قیمہ بن گیا ہے، اے مرغ دا بھی قیمہ بن گیا ہے، چواں پرندیاں دا قیمہ بنا لو، انہاں نو بنا کے آپس دے اندر الٹ پلٹ کر دے، چواں پرندیاں دا قیمہ آپس دے اندر مکس کر دے، چواں پرندیاں دا قیمہ مکس کر دے، آپس دے اندر رلا ملا دے۔ یا اللہ ہون کی حکم ہے، میرا اللہ فرماتا ہے جبالن منہن جزیا، ہونے نا چواں پرندیاں دا قیمہ پکڑ کے اے اپنے دائیں بائیں اگے پیچھے جننے پہاڑ نے انہاں پہاڑاں دے اتے قیمہ بکھیر دے، انہاں دا کچھ حصہ گوشت دا اپنے سجے پاسے والے پہاڑاں تے رکھ دے، کچھ حصہ سامنے پہاڑاں تے رکھ دے، کچھ حصہ سامنے اپنے بائیں پاسے والے پہاڑاں تے بکھیر دے۔ حضرت ابراہیم نے چواں پرندیاں دا قیمہ پکڑیا ہے، انہاں پہاڑاں دے اتے بکھیر چھڑیا ہے۔ یا اللہ ہن کی حکم ہے، میرا اللہ نے فرمایا ثم ادعوہن یاتینک سعیا، اللہ تعالیٰ نے فرمایا اے پیارے خلیل تسی مینوں کیا سی، یا اللہ مردے کیویں زندہ کرے گا؟ اے ابراہیم ہن میں بھی کھان لگا وا ہے، ہن ذرا ویکھیا جے ہن میں تانوں بھی کھان لگا وا ہے، اے مردے کیویں زندہ ہونے نے؟ یا اللہ کی حکم ہے، اللہ نے فرمایا پیارے ابراہیم انہاں نوں آواز دیو، مور نو بھی بلاؤ، ایک کبوتر نو بھی بلاؤ، ایک گدھ نو بھی بلاؤ، اے مرغ نو بھی بلاؤ، یا اللہ انہاں نو بلاؤ۔ اللہ نے فرمایا سایا بلانا تیرا کام ہے، دوڑ کے آنا پرندیاں دا کام ہے، بلانا تیرا کام ہے۔ انہاں دا قیمہ ہو گیا ہے، جسم وچ جان کوئی نہیں، روح پرواز کر گئی ہے، سارے تھر تو جدا نے۔ حضرت ابراہیم دے کول چواں پرندیاں دا سر موجود ہے۔ اللہ فرما رہا ہے ابراہیم بلانا تیرا کام ہے، پتہ چل گیا ہے اللہ جنہاں نو طاقت دے وے، اللہ اپنے ولیاں نو طاقت دے وے، اپنے نبیاں نو شانہ دے وے، اپنے نبیاں دے صحابہ نو مقام دے وے، پھر اللہ حکم کرے بلان والے اللہ دے نبی نے، آن والے پرندے نے، پتہ چل گیا یہ تے اسی دنیا نو سمجھانے آئے، اوے دنیا والے ہوئے بندے دی اپنی طاقت کوئی نہیں ہوندی، اللہ چاہتا ہے اے میرے بندے بلانا تیرا کام ہے، تیرے حکم تے مردیاں دا زندہ ہونا تیرے رب دا کام ہے۔ یہ تو اسی سمجھانا چاہنے آئے۔ حضرت ابراہیم نے آواز دیتی ہے، اللہ قرآن چ بیان فرما رہا ہے، حضرت ابراہیم نے آواز دیتی ہے، جدو چواں پرندیاں نو آواز دیتی ہے، میرے اللہ نے ہوا نو حکم فرمایا ہے، او چواں پرندیاں دا گوشت ہے، پہاڑا تو بلند ہویا ہے، پہاڑا تو اوپر ہویا ہے، زمین تو جدا ہویا ہے، مور دا ایک حصہ اس پہاڑ تے وے، دوجا حصہ اس پہاڑ تے وے، میرے اللہ دا حکم ہویا ہے۔ حضرت ابراہیم نے آواز دیتی ہے، اے دوویں حصے آپس دے اندر جڑ گئے نے، ہر ٹکڑا جندے جندے جسم دا ہے اوندے نال رلدا جا رہا ہے، ملدا جا رہا ہے، جسم پورے ہو گئے نے، پر لگ گئے نے، سارے نال کوئی نہیں، چارے پرندے دوڑ کے آ رہے نے، چارے پرندے دوڑ کے آ رہے نے، میں
سوال کرنا ہونا ہے انہاں پرندیاں نال اکھاں کوئی نہ آ سر تے حضرت ابراہیم دے کولے دھڑ پہاڑاں تے انہاں دے نال اکھاں کوئی نہ آ انہاں دے نال کان کوئی نہ ہے انہاں دے نال عقل تے دماغ کوئی نہ آ کیویں پتہ چلیا ہے ابراہیم ادھوں بلا رہے نے ابراہیم اس طرف آواز دے رہے نے حضرت ابراہیم کیڑے پاسے کھڑے نے وہ پرندیاں نو کون دسیا ہے اے پرندیاں نو اکھاں کوئی نہیں نظری کیویں آوندا پیا ہے وہ پرندیاں دے نال کان کوئی نہیں وہ سندے کیویں پے نے میں کیا سونیا ہے رب دنیا نو دس دیتا ہے جے اللہ طاقت اپنے ولیاں تے نبیاں نو دتی ہوے اے بلانا انہاں دا کام ہے انہاں نو وکھانا بھی رب دا کام ہے انہاں نو سنانا بھی رب دا کام ہے پرندے دوڑ دے آ رہے نے دوڑ دے آ رہے نے آکے حضرت ابراہیم دے کول چار سر موجود نے چارے پرندے بھلے نہیں اپنے اپنے سر دے نال لگ دے گئے نے دھڑ سر دے نال لگدا گیا ہے سر دے نال لگدا گیا ہے اوتھے دانا چگنا شروع کر دیتا ہے حضرت ابراہیم سمجھ گئے نے یا اللہ تیرا شکر ہے میں اکھاں نال ویکھی بیٹھا ہے کل قیامت نو مردے کیویں زندہ ہونے نے یا اللہ تیرا شکر ہے جسم دے کتنے بھی ٹکڑے ہو جانے یا اللہ جڑا عدم وچوں وجود وچ لیا سکدا ہے وہ رب مرن تو بعد زندہ فرما سکدا ہے